العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاهدوا في الله حق جهاده. صدق اللہ مولانا العظیم. قال اللہ تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے حضرات بواز بلند دوشی پڑھ گیا. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. بواز بلند دوشی پڑھو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکا واصحابکا یا سیدی یا حبیب اللہ. نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عائدہ یاسین جمعۃ المبارک جس کے اندر میں اور تسی حاضر ہاں، اللہ کریم دی پاک بارگاہ چ دعا ہے مالک ارض و سما ساڈے ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ لا یزالو بے نیاز اندر مالک قبول اور منظور فرمائے. آج دیس جمعۃ المبارک اندر فقیر نے جس عنوان نو آپ حضرات دے سامنے بیان کرن دا ارادہ کیتا ہے، وہ وقت دی ضرورت بھی ہے اور احباب واسطے دے اندر بہت سارے روشن پہلو موجود نے. فقیر آج کچھ جہاد اور شہادت دے عنوان تو چند گزارشات آپ حضرات دے گوش گزار کرن دا ارادہ رکھ دے. اللہ کریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا، اللہ دی راہ چے جہاد کرو جے میں جہاد کرن دا حق ہے. اللہ دا لکھا کروڑا احسان ہے ساڈے تے کہ اللہ نے سانو اسلام جیسی عظیم نعمت عطا فرمائی ہے. پوری دنیا تے اسلام دی حقانیت دا واسطے اے بات بھی کافی ہے شہید دا لفظ
قیامت تک واسطے اللہ نے مومناں نو عطا فرمایا اور ساڈی ویکھیا ویکھی قرآن نو سامنے رکھ کے جویں اسی اپنے شہید نو شہید کہنے ہاں اسی طرح باقی قوماں بھی اپنے مرن والیاں نو شہید کہن لگ پئیاں۔ یہ قرآن دی سب تو بڑی حقانیت ہے، یعنی انہاں نو ہور کوئی لفظ نہیں لبیا تے انہاں نے شہادت والا یہ لفظ کتھوں لیا ہے؟ مسلمانہ تو۔ ایک تے اللہ دا احسان ہے بے کہ اللہ کریم نے سانو اسلام عطا فرمایا، اور پھر اید تو بعد اللہ کریم نے ساڈے اتے احسان فرما دیا ہویا سانو جہاد دا بھی حکم عطا فرمایا اور شہادت دی فضیلت دا اجر بھی عطا فرمایا۔ قرآن و حدیث کا اگر مطالعہ کیتا جائے اللہ کریم نے ہر مومن اور ہر مسلمان نو جہاد کرن دا حکم ارشاد فرمایا ہے۔ جہاد دا لغوی معنی ہے کوشش کرنا، جد و جہد کرنا، محنت کرنا، اور ایدہ اصطلاحی معنی وے کہ اسلام دی سربلندی واسطے دین اسلام نو بلند کرن واسطے اپنی جان، اپنے مال، اپنی زبان اور اپنے قلم نال دین مصطفیٰ واسطے کوشش کرنا، انہوں جہاد دا اصطلاحی معنی کہندے ہیں۔ یاد رکھ لو جہاد دیاں 3 قسمان۔ نمبر 1 جہاد باللسان، اپنی زبان تو جہاد کرنا، کوئی غلط کام ہوندا ویکھ کے تے انہوں روکنا، یہ بھی جہاد ہے۔ نمبر 2 جہاد بالقلم، اللہ نے علم دی دولت عطا کیتی ہے تے تحریر دے ذریعے اسلام دی سربلندی واسطے قلم نو اٹھا کے لوگاں نو اسلام دے رستے تے چلانا، یہ بھی جہاد ہے، انہوں جہاد بالقلم کہندے ہیں۔ اور تیسرے جہاد دی قسم ہے جہاد بالسیف، یعنی تلوار لے کے، بندوق لے کے، اسلحہ لے کے مصطفیٰ جان رحمت دین دی سربلندی واسطے نکلنا، یہ جہاد دی تیسری قسم ہے۔ ایک کے زبان نال جہاد کرنا، ایک کے قلم نال جہاد کرنا، اور ایک کے تلوار نال جہاد کرنا۔ جہاد کرنے والا اللہ نے انہوں جس طرح دی ہمت اور طاقت دیتی ہے وہ اپنی طاقت دے تحت جہاد کرے۔ جیڑا زبان تو ڈک کے جہاد کر سکتا ہے وہ زبان تو ڈک کے، جیڑا قلم نال جہاد کر سکتا ہے وہ قلم نال جہاد کرے، اور جنہوں اللہ نے لڑن دی طاقت دیتی گیا ہے وہ لڑ کے مصطفیٰ دے دین واسطے جہاد کرے۔ الحمدللہ مسلمان انہاں 3 شعبیاں چے کام کر رہے سن، کام کر رہے نے اور کام کر دے رہن گے۔
मैनू पता मैं बड़ा औखा जो मौजू छेड़ बैठा, पर तुम थोड़ी थोड़ी सुभान अल्लाह को। मैं तुम्हें अज 20 हदीसां सुनानियां ने जहाज ते। सुभान अल्लाह कहो जरा उच्ची आवाज नाल। ये तो यह भी साबित होया कि सिर्फ इस्लाम ले आना ही बंदे ते फर्ज नहीं है, बल्कि इस्लाम ले आने तो बाद अल्लाह इंसान तो जहाद का तकाजा भी करता है। और सिर्फ तकाजा नहीं करता, अल्लाह कहता है जेड़ा जहाद करेगा फिर मैं उन्होंने इनाम की दियांगा। अल्लाह का कुरान है, सूरह मुहम्मद है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इन तंसुरुल्लाह यंसुरकुम व युसब्बित अक़दामकुम। अल्लाह फरमांदा है ए ईमान वालियो, अगर तुसी मदद करोगे अल्लाह दे दीन दी ते अल्लाह तुहाडी मदद करेगा। अगर तुसी अल्लाह दे दीन दी मदद करोगे अल्लाह तुहाडी मदद करेगा। और फिर होवेगा कि फरमाया फिर अल्लाह ताला तुहानू साबित कदम रखेगा। पता लगिया कायनात अंदर साबित कदम होवे जेड़ा जुबान के जरिए जिहाद करे, साबित कदम होवे जेड़ा कलम के जरिए जिहाद करे, साबित कदम होवे जेड़ा तलवार लेके जिहाद करे। अल्हम्दुलिल्लाह मुसलमान 14 सदियां गुजर गईयां, आज लोग सानू समझते नहीं, असी डर जावांगे। मैं क्या तेरी बोले ते तेरा भुलेखा है, असी ते 313 भी होइए ते 1000 के मुकाबले च अल्हम्दुलिल्लाह ना माल देखने ना असबाब देखने ना असला देखने। साडी कल भी ताकत ला इलाहा इल्लल्लाह सी, साडी अज भी ताकत ला इलाहा इल्लल्लाह है। असी कल भी कह रहे सा जे मर गए तो पिता के नहीं, ओ जे मर गए तो शहीद होना के, जे बच के ते गाजी फड़ के चमका के। अल्लाह ताला तुहानू कामयाब करेगा। पता लगिया जहाद इंसान की कामयाबी का जरिया है, जहाद मुसलमान की कामयाबी का जरिया है। इलामा इकबाल आखिया सी हर शहादत गाहे उल्फत में कदम रखना लोग समझते हैं आसान मुसलमान होना। पता लगिया शहादत ऐसा मर्तबा है जेड़ा अल्लाह को इतना पसंद है, जहाद इतना बड़ा मर्तबा है जेड़ा अल्लाह को भी पसंद, अल्लाह के रसूल को भी पसंद। सुभान अल्लाह को जरा उच्ची आवाज नाल। और शहीद का मर्तबा कीजिए, अल्लाह का कुरान पढ़ लगिया जिवें मियां साहब का शेर सुन के आंदे ना सुभान अल्लाह, अल्लाह का कुरान सुन के आखा जे जरा सुभान अल्लाह। मैं क्या अल्लाह करीम का कुरान ऐलान करता है, फरमाया फला तकूलू बिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउन वलाकिन ला तशउरून। अल्लाह फरमाता है खबरदार जेड़े अल्लाह की राह से मारे जान, जेड़े अल्लाह की राह से शहादत का मर्तबा पा जान, जेड़े रब की राह से मारे जान, अल्लाह कहता है खबरदार उन्होंने मुर्दा नहीं आखना। अल्लाह कहता है खबरदार उन्होंने मुर्दा नहीं आखना। बल अहयाउन, अल्लाह कहता वो जिंदा ने, रब कहता वो जिंदा ने, लेकिन तुहानू उन्हां दी जिंदगी का शऊर नहीं है। एक जुमला कह के मैं आला हजरत का शेर पढ़ना चाहना। कल शहीद की कराते अजमत मुस्तफा बयान न कराते ज्यादती होगी। मैं क्या शहीद कौन है? अच्छा अल्लाह कहता शहीद नूं मुर्दा नहीं आखना। भाई शहीद कौन है? शहीद मुस्तफा का नौकर है, शहीद मुस्तफा का गुलाम है, शहीद मुस्तफा का कमी है, शहीद मुस्तफा का नौकर है। गदाली कई बारी आखी आए बंदे पाटड़ों पार भी मर गए, बंदे इधर भी शहीद हो गए। मैं क्या वो कल्ले मरे नहीं, ये शहीद हो गए वजह की है वो भी तो अपने मुल्क वास्ते मरे, वो भी अपने मुल्क वास्ते मरे। ये शहीद मर गए वो कल्ले मुर्दा वजह की है कि या चुप कर जा। शहीद हुंदा है जिदे पिछे इस्लाम दी मोहर होवे, जिदे पिछे इस्लाम दी मोहर होवे, जिदे पिछे आमीना दा लाल होवे। जरा तवज्जो कर, शहीद कौन है? मुस्तफा का नौकर। शहीद कौन है? मुस्तफा का गुलाम। शहीद कौन है? मुस्तफा का कमी। जुमला कह दे मैं किया जेड़ा रब शहीद नूं मुर्दा नहीं कह देंदा,
تاجدار آتا حضرت عظیم البرکت مجدد دین و ملت اچھا امام احمد رضا خان فاضل بریلوی بولے آپ فرما دینے تو زندہ ہے واللہ تو زندہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اجے بھی کئی بندیاں نے ہاتھ کھڑے نہیں کیتے کئی بندیاں رل کے نہیں پڑیا غزاتی تیرے سامنے آج جہاد کی عظمت بیان کر رہا ہے غزاتی تیرے سامنے مصطفیٰ کی عظمت بیان پیا کرتا ہے اور تیرے سامنے شہید کی عظمت بیان پیا کرتا ہے حضرات بڑا مشکل ٹائم ہے میں نہ وقت کی ضرورت بھی ہے تو شہیدہ دا ذکر سن کے ایمان تازہ کر کے جذبہ پیدا کر لے اللہ کی قسمیں تیرے جذبے کے سامنے انڈیا بھی کچھ نہیں کر سکتا امریکہ بھی کچھ نہیں کر سکتا اور دنیا کا بدبخت اسرائیل بھی کچھ نہیں کر سکتا اور دی بجائے دے ساڈا اعلان کیے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں اللہ تو علاوہ الہ کوئی نہیں ساڈا اعلان ہے او کہ دنیا تو ٹر گئے شہید ہو کے جاواں گے تے جے بچ کے تے غازی بن کے چمکاں گے ہاتھ کھڑا کر کے کہہ لو تو زندہ ہے واللہ تو زندہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ جڑے بندے نے ہجے بھی ہاتھ کھڑے نہیں کیتے مینوں نظر آ رہا ہے پتہ لگے مصطفیٰ دے دیوانے نور مسجد جی آئے بیٹھے نے شہید الحمدللہ سی شہادت دا جذبہ رکھنا دے تو زندہ ہے واللہ تو زندہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم آدم سے چھپ جانے والے لوگ یاد نے مسلمان نے جذبہ کتوں ملیا شہادت میں کیا قرآن جو بھی ملیا ہے مصطفیٰ دے فرمان جو بھی ملیا ہے اللہ کی قسم غزاتی حدیث دا ذمہ دار ہے لجپال نبی فرمایا میری خواہش ہے آمینہ دلال فرمایا میری خواہش ہے ناصر بخش صاحب جملے تے غور کریا جے لجپال نبی فرمایا ہے میری خواہش ہے میں اللہ کے رستے چے شہید ہوواں اللہ کے رستے چے شہید ہوواں اللہ کے رستے چے شہید ہوواں لجپال نبی فرماتے پھر میں زندہ کیتا جاواں نبی فرماتے پھر میں اللہ دی راہ چے شہید کیتا جاواں لجپال نبی دے جملے پہ دستے نہیں شہادت اتنا بڑا منصب ہے شہادت اتنی بڑی عبادت ہے شہادت اتنی بڑی عظمت ہے آمینہ دا لال خود آندا ہے میری خواہش ہے وے مولا میں تیری راہ چے شہید کیتا جاواں میں پھر زندہ کر کے اٹھایا جاواں اللہ میں پھر شہید کیتا جاواں میں کیا تیری شے نبی نو پسند ہے الحمدللہ سانو بھی پسند ہے جیڑی شے مصطفیٰ نو پسند ہے اگے صاحب دادا حسن صاحب بیان کر رہے سن الحمدللہ اسی تے اس سبزی نال بھی بڑا پیار کرنے ہاں جنوں کدو شریف آندے نہیں کیونکہ لجپال نبی نو جو بڑا پسند ہے مصطفیٰ دیاں نظراں تے جو چڑھ گیا ہے میں کیا سرکار نو صرف کدو پسند نہیں مصطفیٰ نو شہادت بھی پسند ہے اگلی حدیث پاک سنیا دے لجپال نبی فرمایا ہے جیڑا جہاد نہیں کردا تے جہاد دی نیت بھی نہیں رکھدا لجپال نبی فرماتے نے منافقاں دے ایک شعبے دے تحت مرے گا یعنی جیڑا جہاد بھی نہیں کردا جہاد دی نیت بھی نہیں رکھدا لجپال نبی فرمایا ہے منافقاں دے شعبے دے تحت جائے گا الحمدللہ مسجد نور وچ بیٹھنا دا ہر نبی دا غلام کہہ رہا ہے اس ملک تو اسی قربان اسی ملک پاکستان تو قربان اسی اسلام تو قربان حضرات پتہ لگیا کتنی بڑی عبادت ہے جہاد دی حضرات انہاں ماما نو لکھاں سلام نے انہاں پاپا نو لکھاں سلام نے انہاں ویراں نو لکھاں سلام نے جنہاں دے پرا اج باڈر تے اے تیرے تے میرے حصے دا کم پہ کر دے نے آ نبی پاک دی تیسری حدیث سن لے لجپال نبی فرمایا ہے او جڑا اللہ دی راہ تے ایک دن سرحد
تے پیرا دے ایک دن سرحد تے پیرا دے اللہ کرے تو اس حدیث کا مطلب سمجھا سکا لجپال نبی فرمایا ہے وہ جڑا ایک دن سرحد تے پیرا دے لجپال نبی فرما دے نہیں فرمایا ساری کائنات دی دولت ایک پاسے جو کچھ زمین و آسمان بچے فرمایا وہ بندہ ساری شہر تو بہتر ہے ساری دنیا تو بہتر ہے جڑا جہاد واسطے پیرا دے ایک دن دا پیرا دے مینو جملہ کہن دے میں کیا میں کتنا خوش نصیب ہاں پاک فوج دے بہادراں نو سلام کیوں نہ کراں اجے پرسوں رات گزری ہے میں اپنے گھر سی جو ستا ہویا سا میرے جوان باجر دے لڑکے کہہ رہے سن او تسی آرام نال سوو پاکستان دے پتر کل بھی جاگ رہے سن پتر اج بھی جاگ رہے نے پتر کل بھی جاگ رہے سن پتر اج بھی جاگ رہے نے حضرات پتہ لگیا جڑا ایک رات پیرا دے ایک دن پیرا دے ساری کائنات دی دولت ایک پاسے فرمایا لجپال نبی نے ایک دن دے پیارے دے برابر ساری کائنات دی دولت بھی ہوتے واسطے نہیں ہو سکتی میں چوتھی حدیث پڑھ لگیا چوتھے یاد دینا دی لجپال نبی فرمایا ہے جڑا اللہ دی راہ کے جہاد کرے جڑا اللہ دی راہ کے جہاد کرے جڑا بندہ ہجے بھی سبحان اللہ نہیں کہہ رہا کدوں بولے گا میں کیا میاں صاحب دا شعر سن کے سبحان اللہ کہہ دینا ہے ذرا مصطفیٰ دی حدیث بھی سن لے لجپال نبی فرمایا ہے او جڑا اللہ دی راہ کے جہاد کرے فرمایا او دی مثال اس طرح ہے جویں روزہ دار بھی ہے شب بیدار بھی ہے فرمایا جڑا پیرا دے جڑا اللہ دی راہ سے جہاد کرے میں نہیں آندا حضور دی حدیث ہے فرمایا ثواب کتنا ہے جویں روزہ دار نو ثواب ملدا ہے جویں راتی نماز پڑھن والے نو ثواب لگدا ہے ہن ذرا غور کریا جے لجپال نبی دی پنجویں حدیث پنج تن دے نام دی پنجویں حدیث لجپال نبی علیہ الصلوۃ والسلام فرمایا ہے اے جنت دے 100 درجے نے جنت دے 100 درجے نے جنت دے 100 درجے نے لجپال نبی فرمایا جڑے مجاہدین واسطے تیار کیتے گئے جڑے مجاہداں واسطے تیار کیتے گئے جڑے مجاہداں واسطے تیار کیتے گئے لجپال نبی فرمایا ہے ہر درجے وچ اتنا فاصلہ ہے جویں زمین تو لے کے آسمان دا فاصلہ ہے جویں زمین تو لے کے آسمان دا فاصلہ ہے پتہ لگیا جدوں صحابہ نے جہاد دیاں عظمتاں سنیاں نے ایویں تے نہیں سن کہندے آقا میں جہاد تے جانا چاہنا میرا بھی نام لکھو میرے پتر دا بھی نام لکھو میرے ویر دا بھی نام لکھو میرے چاچے دا بھی نام لکھو اسی کہہ رہے ہیں پاک فوج والے آنو اسی کہہ رہے ہیں پاکستان والے اسی کل بھی پاک فوج دے نال سا اسی اج بھی پاک فوج دے نال اور دسنا چاہتے ہیں انڈیا نو اتنے رہن والا ہر بندہ اعلان کر رہا ہے ساڈا تن بھی اسلام تو صدقے ساڈا من بھی اسلام تو صدقے اسی پاکستان والے الحمدللہ دساں گے او کنہ دی غیرت نو للکار یادے کنہ دی غیرت نو للکار یادے جویں میں جوش آیا بیٹھا اتنے پاکستانی بھی جوش آ کے کبھی ذرا سبحان اللہ اسی دساں گے او انڈیا وادیو کنہ دی غیرت نو للکار یادے ساڈا تے 14 صدیاں تو اعلان اے ساڈا جینا بھی اسلام واسطے ساڈا مرنا بھی اسلام واسطے اسی پیدا ہویا پاکستان دی پاک سرزمین تے جڑا لکھاں قربانیاں دے کے حاصل کیتا گیا ہے لکھاں پیرا دیاں عزتاں لٹائیاں گئیاں پھر پاکستان حاصل ہویا ہے الحمدللہ میرے جملے تے تگڑا ہو کے سبحان اللہ کی تے کہہ دے گدالی بالکل الحمدللہ سی انہاں دے وارثاں جنہ پاکستان بنایا ہے بناؤ گے نہیں انشاءاللہ بچانا ایسا ہے ماشاءاللہ جان
تو ذرا سبحان اللہ کا اونچی آواز نال چھویں حدیث بڑی ہولی سبحان اللہ تو گئی چھویں حدیث لاجپال نبی فرمایا نماز دین دا ستون ہے بڑی ہولی سبحان اللہ کی کہتے پڑھنے پا جائے اگلی نماز سرکار فرمایا نماز دین دا ستون ہے اور اگے حضور فرمایا اے دی چھوٹی اللہ دی راہ چے جہاد ہے نماز دین دا ستون اور او دی چوٹی او دی بلندی اللہ دی راہ چے جہاد حدیث نمبر 7 لاجپال نبی فرمایا سرکار کو پوچھا گیا آقا سب تو افضل بندہ کون ہے سرکار فرمایا جیڑا اللہ دی راہ چے جہاد کرے وہ سب تو افضل جہاد ہے حدیث نمبر 8 ماشاءاللہ میں صرف حدیث پہ پڑھنا تو تاں بھی سبحان اللہ نہیں دیندے ہو تو سوچی آپ کو ذرا سبحان اللہ حدیث نمبر 8 لاجپال نبی فرمایا 2 اکھاں ایسیاں نے جنہاں قیامت والے دن اگ نہیں چھوے گی یا رسول اللہ کیڑی کیڑی فرمایا ایک اوے جڑی اللہ کے خوف تو روئے جڑی اللہ کے خوف تو روئے فرمایا دوسری اکھ اوے جیڑی سرحد تے پیرا دے وے اور بولو تو صحیح جیڑی سرحد تے پیرا دے وے سرکار نے فرمایا اینا اکھانوں اگ نہیں چھوے گی اگلی حدیث سن لاجپال نبی فرمایا جیڑا بندہ اللہ دی راہ چے خرچ کرے اللہ دی راہ چے خرچ کرے فرمایا اللہ انہوں 700 گنا اجر دیندہ ہے پتہ لگیا جیڑا جہاد والیاں تے خرچ کرے گا اللہ 700 گنا اجر عطا فرمائے گا اچھی آپ کو ذرا سبحان اللہ آؤ ذرا حدیث نمبر 10 سنو لاجپال نبی علیہ السلام کی حدیث بات ہے لاجپال نبی علیہ السلام فرمایا کہ تو بندہ شہید ہوئے اللہ انہوں 7 درجے عطا کر دے 7 درجے عطا کر دے یا رسول اللہ کیڑے کیڑے ایک ایک جملے تو سبحان اللہ سننا چاہنا ہے ذاتی دی خطابت دی جلانی نہیں مصطفیٰ دی حدیث ہے لاجپال نبی فرمایا ہے شہید دے خون دا پہلا قطرہ شہید دے خون دا پہلا قطرہ زمین تے ٹکدا ہے اللہ او دے سارے گناہ معاف فرما دیندا ہے اللہ او دے سارے گناہ معاف فرما دیندا ہے لاجپال نبی فرمایا شہید واسطے دوسرا مقام کی ہے انہوں جنت یہودہ ٹھکانہ دکھا دیتا جاتا ہے لاجپال نبی فرمایا تیسرا مقام کی ہے اللہ قبر دے عذاب تو محفوظ فرما دیتا ہے او دی چوتھی عظمت کی ہے فرمایا قیامت والے دن جدو لوکی گھبراہٹ سے ہون گے انہوں گھبراہٹ جو امان مل جائے گی نمبر 5 لاجپال نبی فرمایا ہے جدو سارے ننگے ہون گے اللہ شہید نو ایمان دا لباس عطا فرمائے گا اللہ شہید نو ایمان دا لباس عطا فرمائے گا نمبر 6 لاجپال نبی فرمایا ہے اللہ دا حورا نہ نکاح کرے گا نمبر 7 جملہ سنیا جے فرمایا جیڑا شہید ہوئے گا اللہ نو اجازت دے گا وہ 70 رشتہ دارانو شفاعت کر کے جنت دا راہی بنا سکے گا اللہ اکبر ماشاءاللہ جاگ دے تو سبحان اللہ کا ذرا دروشی پڑھ لو ایک بار الصلاۃ والسلام علیکہ یا بڑی ہولی دروشی پڑھیا تو خیر ہے اچھی آواز نہ دروشی پڑھنا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ
سرکار فرمایا جیڑا اللہ دی راہ چ شہید ہوئے گا 70 خاندان دے بندیاں دی سفارش کر کے جنت چ لے جائے گا۔ رکن لگیا میں تھے ہن عقیدے دی گل آ گئی، میں کیتوں بغیر رہ نہیں سکدا۔ بھائی زاہد او جڑا چول کہندا ہے محمد اپنی دھی نوں نہیں بخشوا سکدے، او بولو تے صحیح، خدا دا نام ہے۔ وہ جیڑا بار بار حدیث پڑھدا ہے، سرکار نے فرمایا فاطمہ اپنے عملہ دی وجہ نال جنت چ جانا ہی، میں کیا شہید مصطفیٰ دا نوکر ہو کے 70 بندے جنت چ لے جائے؟ ساڈا ایمان ہے وے تو تے مصطفیٰ دی دھی دی گل کرنا ہے، اللہ دی قسم ہے مصطفیٰ دی دھی دی وجہ تے اللہ ساڈی بخشش فرما دے۔ سبحان اللہ پڑھ رہا اچھی آواز میں تاں تے یاد کون فاطمہ ملکائے کونین فاطمہ مصطفیٰ۔ چاند بھائی حسن ذرا مووی گھما میں پتہ لگے کون سیدہ زہرا دا ذکر کرن لگیا۔ الحمدللہ گزادی یہ بچوں ماحول بنا لیا جمعے دا۔ ملکائے کونین فاطمہ مصطفیٰ دا چین فاطمہ۔ او بھائی جمعہ پڑھدا انہیں ہاتھ کھڑے نہیں کیتے، بندہ بھی پرانا لیکن ہاتھ کھڑے نہیں کیتے، ملک صاحب بھی ہاتھ کھڑے نہیں کیتے، ذرا ہاتھ کھڑے کر کے سیدہ زہرا دا ذکر کرنا ہے۔ مصطفیٰ راضی خون گئے تو کہ دعا مومن دا ہتھیار ہے، ہاتھ کھڑا کر کے کہنا ملکائے کونین فاطمہ مصطفیٰ دا چین فاطمہ۔ سچے کھپے دیکھو کی کون پڑھ گیا، ہولی کون پڑھ گیا ہے؟ او جوانی مصطفیٰ دی دھی دا صدقہ ہے، اے جوانی مصطفیٰ دی محبت دی وجہ نال، اے جدہ مصطفیٰ دی محبت دی وجہ نال ہاتھ کھڑا کر کے کہنا ہے ملکائے کونین فاطمہ مصطفیٰ دا چین فاطمہ۔ اور تیرے آن دے تیری قسم، تیرے آن دے تیری قسم، مصطفیٰ نبین فاطمہ مصطفیٰ نبین فاطمہ۔ لطفہ نبی فرمایا 70 خاندان دے بندیاں دی شفاعت کرے گا۔ ہن غزالی بھی پریشان ہویا ہے، اتنے ملک صاحب بھی پریشان ہو گئے، قبلہ ناصرور صاحب بھی پریشان ہو گئے، اے مسجد نور چبین آلہ ہر نبی پاک دا غلام پریشان ہو گیا ہے۔ لاجپال نبی نے یہ فضیلتاں جہاد والے دیا بیان کی دیا نے، شہادت والے دیا بیان کی دیا نے۔ او بابا غلام رسول کہتا ہے غزالی صاحب میں جہاد کیویں کراں، میرے کولوں تے چج نال ٹریا بھی نہیں جاندا۔ شیخ صاحب آدھے نے میں جہاد کیویں کراں، اے ثواب مینوں کیویں لبے گا؟ نبی 14 صدیاں پہلے جانتے سن اتنے بڑے بندے ایسے ہون گے، کوئی بیماری نال جان آنا، کوئی بیماری نال جان آنا، کوئی بسترے تے فوت ہونا دا۔ لاجپال نبی فرمایا امتیو گھبرائیو جے نا، جے دل چ جہاد دی تمنا ہے او جے دل چ شہادت دی تمنا ہے، لاجپال نبی فرمایا ہے او جیڑا پیٹ دی بیماری نال مرے گا اللہ اونوں بھی شہادت دا ثواب عطا فرمائے گا۔ زندہ باد۔ لاجپال نبی فرمایا جڑا پیٹ دی بیماری نہ مر جائے، او سبحان اللہ تکو نا، میں کیا لاجپال نبی فرمایا جڑا پیٹ دی بیماری نہ مر جائے اللہ انہوں شہادت دا ثواب عطا فرمائے گا۔ لاجپال نبی فرمایا ہے او جڑا ڈوب کے مرے گا اللہ انہوں بھی شہادت دا ثواب عطا فرمائے گا۔ نمبر 3 لاجپال نبی فرمایا ہے جڑا کسے عمارت دے تھلے آ جائے، جڑا کسے عمارت دے تھلے آ جائے فرمایا اللہ انہوں بھی شہادت دا ثواب عطا فرمائے گا۔ لاجپال نبی دے جملے تے غور کریا جے، لاجپال نبی فرمایا ہے او
جائے اللہ انہوں بھی شہادت کا ثواب عطا فرمائے گا۔ نمبر 5 لجپال نبی فرمایا ہے او جڑا اللہ دی راہ چ شہید ہو گیا اللہ انہوں بھی شہادت کا ثواب عطا فرمائے گا۔ اوے امتیو گھبرائیو نا، اوے امتیو گھبرائیو نا، کتنا بڑا کرم کیتا ہے حضور نے۔ او جے کو بیمار ہویا اٹھن جوگا نہیں، بسترے تے مر گیا، نیت ہے سی جہاد کرن دی، تواڈی ہولی سبحان اللہ تو میں صدقے جا، نیت ایسی جہاد کرن دی، سرکار فرماندے اللہ شہادت کا ثواب عطا فرمائے گا۔ بابا ادھر بھی آیا بیٹھا ماشاءاللہ سبحان اللہ، تو کہو یار ذرا اونچی آواز میں تھوڑا جا حوصلہ ہوے، توجہ ہے تہاڈی؟ فرمایا جڑا طاعون دی بیماری نال مر جائے وہ بھی شہید، جڑا ڈب کے مر جائے وہ بھی شہید، سبحان اللہ تو کہو نا۔ فرمایا جڑا کسی عمارت دے تھلے آ کے دبیا جائے وہ بھی شہید، فرمایا جڑا اللہ کی راہ وچ جہاد کردیاں شہید ہو جائے فرمایا وہ بھی شہید ہو۔ میں کیا کیسا کرم ہویا امت مصطفیٰ تے، پہلیاں نو شہادت دا ثواب صرف میدان جنگ چ ملدا سی، مصطفیٰ دے امتیاں نو بسترے تے بھی نیت ہوے تے اللہ جہاد دا ثواب عطا فرما دیندا ہے، اللہ شہادت دا ثواب عطا فرما دیندا ہے۔ اسی واسطے تے غزالی آندا ہے با کملی والیا تیرے دم جگ دے بہارا، او اینی اونچی آواز نال پڑھو انڈیا تک تہاڈی آواز جائے۔ الحمدللہ اسی کو موت تو ڈرن والے تھوڑے ہیں، مر کے تے شہید بچ کے تے غازی، اونج بھی ساڈی خیر ہے تے انج بھی ساڈی خیر ہے۔ انج کر کے تمہیں ہاتھ کھڑا کر کے تے پوری طاقت دا مظاہرہ کر کے کیا کرنا، اے ہوئی کہنا تیرے دم جگ تے بہارا۔ بھائی سارا شیر نہیں آندا یا رسول اللہ تے دل آیا جے تیرے دم جگ تے بہارا۔ ماشاءاللہ بندے بڑے بیٹھے نے لیکن ابھی بھی آواز پورے جوان والی نہیں آئی۔ تیرے دم جگ تے بہارا یا رسول اللہ، عمر تیری غلامی وچ گزارا، عمر تیری غلامی وچ گزارا یا رسول اللہ۔ میں کیا جتنے اتنے انعام ملن، جتنے اتنیاں برکتاں لبن، جتنے اتنی عظمت ملے، جتنے اتنیاں شاناں ملن، کسی اور منڈے نے کھڑا کر جتھے اتنیاں برکتاں لبن، شہید ہونے والے نو اتنے انعامات ملن، پھر تانوں احد دے میدان چ نہ لے جا۔ ایڈی ہولی سبحان اللہ تہاڈی۔ احد دا میدان ہے، لجپال نبی دے دو غلام، ایک دا نام حضرت سعد بن ابی وقاص۔ ہن ہولی سبحان اللہ نہیں چلنی تہاڈی۔ ایک دا نام حضرت سعد بن ابی وقاص، دوسرے صحابی دا نام عبداللہ ابن جاش۔ حضرات دوویں مصطفیٰ دے غلام بیٹھے نے، دوویں مصطفیٰ دے نوکر بیٹھے نے۔ عبداللہ ابن جاش کہنے لگے آتے صبح میدان احد جے جہاد دا میدان لگے گا، آنا ساتھ کے دعا کریے، پہلے تو دعا کر میں آمین آکھاں گا، پھر میں دعا کراں گا تو آمین آکھی۔
نے حضرت سعد نے گورے گورے ہاتھ چکے کیا مولا صفت جو ہوتا میدان لگے عبداللہ ابن اجاز کہنے لگے سبحان اللہ کہہ سکتے تو اچھی آپ کو ذرا سبحان اللہ عبداللہ ابن اجاز کہنے لگے عبداللہ ابن اجاز کہنے لگے پہلے تو دعا کر میں آمین کھانا پھر میں دعا کراں گا تسی آمین کھیا دے حضرات حضرت سعد بن نبی وقاص میں گورے گورے ہاتھ چکے نے ہاتھ چک کے دعا کیتی مولا صبح جدوں مقابلہ ہوے میرے مقابلے تے دشمن آئے میں انہاں دیاں توڑاں اڑاتا جاواں انہاں دیاں گردناں لاندا جاواں انہاں دیاں توڑاں اڑاتا جاواں حتیٰ کہ میرا مقابلہ کسے پکے کسے سخت کافر نال ہوے او میرے تے تلوار چلائے میں او تے تلوار چلاواں حتیٰ کہ میں او دی توڑ اتار دیواں میں اسلام دا غازی بن جاواں عبداللہ ابن اجاز میری دعا سن کے آکھیا ہے اللہم آمین اللہم آمین اللہم آمین عبداللہ ابن اجاز آکھیا ہے فرمایا سعد ایک دعا تو کی ہے ایک دعا میں کرن لگیا وا قبلہ ماتے صاحب اللہ کی قسم صحابی دی دعا دے جملے سنیا گے ہاتھ چک کے کیا مولا صبح جدوں میں جہاد واسطے نکلا جدوں میں جہاد واسطے نکلا میرے سامنے کافر اور میں لڑدا لڑدا انہاں نوں مارتا رواں لڑدا لڑدا انہاں نوں مارتا رواں حتیٰ کہ میرے مقابلے سے ایک سخت کافر آ جائے میرے مقابلے سے ایک سخت کافر آ جائے او میرے تے حملہ کرے میں او تے حملہ کراں فرمایا اونوں میں مار دیواں پچھوں کو بندہ نکل کے آئے مینوں شہید کر دے یعنی جے میں اونوں قتل کراں پچھوں آ کے کو بندہ وار کرے مینوں شہید کر دے میرے کن بھی کٹ دے میرے نک بھی کٹ دے میرے کن بھی کٹ دے میرا نک بھی کٹ دے میرے ہونٹ بھی کٹ دے اللہ جدوں میں تیری بارگاہ چ شہادت چ آواں میرا نک بھی کوئی نہ ہوے میرا کن بھی کوئی نہ ہوے پتہ نہیں نور مسجد والے سبحان اللہ کیڑی گل تے کہن گے اللہ دی قسم صحابی دی دعا تے جملے سن لے اللہ جدوں میں تیری بارگاہ چ آواں میرے کن بھی نہ ہون میرا نک بھی نہ ہوے میرے ہونٹ بھی نہ ہون اللہ پوچھے کی حال بنایا ہے اے تیرا حال کیویں ہویا ہے میں کہہ دیا مولا میں تیرے دین پیچھے لڑ کے آیا بولو یار بولو خدا دی قسم میں تھوڑا جا حوصلہ ہوے میں تیرے دین پیچھے لڑ کے آیا تیرے دین پیچھے لڑ کے آیا اللہ میرا نک کٹیا گیا ہے میرے ہونٹ کٹے گئے نے میرے کن کٹے گئے نے تے میں پتر صوفیاں دا عالم صبرا تے پوچھیا ہے میں کیا کی دسنا چاہتا جی عبداللہ ابن اجاز کیا او پیارے رب دی بارگاہ چ کوئی گل کیتی ہے کیا پیش کرو تم کو کیا چیز ہماری ہے کیا پیش جدا تن بھی نبی تو قربان جدا من بھی اسلام تو قربان ہاتھ کھڑا کر کے کہہ دے کیا پیش کیا پیش کریں تم کو کیا چیز ہماری ہے یہ دل پہ تمہارا جملے تے غور کری آجے میں کیا بات ساتھ میں نبی وقاص دعا تے تساں بھی بڑی سونی کی دیئے ساتھ کہتے نے عبداللہ ابن اجاز دعا وچ
سنیا ہے انڈیا دا ایک اینکر کہہ رہا سی انڈیا دا ایک اینکر کہہ رہا سی انہاں کول تے کھان بھی چیزاں نہیں انہاں کول تے کھان بھی کچھ نہیں کہ سبل بوتے تے جہاد واسطے آئے نے او آکھیا بکواس نہ کر ساڈا نبی ہوے جڑا پیٹ تے پتھر بن کے دسدا ہے جدوں باری رب دی آئے گی کھان نو کچھ بھی نہ لبے اسی دساں گے او کنا دی غیرت نو للکاریا زندہ باد زندہ باد سبحان اللہ کہہ سکتا یار کیسی دعا ہے اللہ دی بارگاہ چ میں پہنچا تو میرے کان نہ ہون تھوڑی جی سبحان اللہ اچھی دی ہو گئے میرا نک بھی نہ ہوئے میرے ہونٹ بھی نہ ہون اللہ فرمائے وہ ایک ہی حال بنایا ہی میں آکھا مولا تیری راہ چ لڑدا لڑدا شہید ہویا کن بھی کٹے گئے ہاتھ کان بھی کٹے گئے نک بھی کٹیا گیا ہونٹ بھی کٹے گئے اللہ تیرے دین واسطے قربان ہو کے آیا میں شاید کچھ جو میں پہلے بھی حدیث سنائی سی سرکار دے صحابی نہ حضرت حنظلہ شادی ہوئی نہ تو پہلی رات سی بیوی نال ہم بستری کیتی اجے غسل نشی کیتا تے ادھروں آواز پہ گئی آؤ لوگو رب دے حبیب تو انو جہاد واسطے بلایا ہے غسل نہیں کیتا جسم تے ذرہ پا کے تلوار پھڑ کے باہر نکلنے لگے تو بیوی ہاتھ جوڑ کے کھلو گئی سامنے آکھن لگی میں نے ویاہ کے لے آیا ہے اے میری خطابت دی جلانی نہیں حدیث ہے میں نے ویاہ کے لے آیا ہے تے چھٹ کے جا رہے ہیں بڑے چاواں نال دلہن بنا کے لے آیا ہے حضرت حنظلہ آکھیا ایک پاسے دنیا دی دلہن ہوئے ایک پاسے رب دے محبوب دا آرڈر ہوئے فرمایا سرکار نے جدو آواز دے دیتی تو بس حضور دی بارگاہ چ پہنچ کے اسی کوئی گل کھانا کیڑی پلا او جی میں کر رہا سا عشق کرتا ہے اپنی اسم ذرا ویکھیے پلا اٹھ کے کوئی بندے ہاتھ کھڑا کھڑا کر کے پڑھ دے یا نہیں پڑھ دے بندے سارے اپنے آئے بیٹھے پاک فوج دے منن والے آئے بیٹھے نے کی کہنا عشق کرتا ہے اپنی مرضی دے کم دائرہ دے خدا نا قرآن خدا جتھے چاہے چکا دے عاشق دا سر نائے کعبہ تے نہ کر بلا دے خدا الحمدللہ اسی اونا دے جانشینہ جڑے 313 بھی ہون تے 1000 تے غالب آ جان اسی اونا دے جانشینہ جڑے پیڑ تے پتھر بن لیندے نے لیکن رب دے رستے تو منہ نہیں موڑ دے اسی اونا دے جانشینہ جنہاں نو عمر ابن عاص آکھیا جاندا ہے اسی اونا دے جانشین ہاں جنہاں نو حضرت خالد بن ولید آکھیا جاندا ہے بولو بولو ذرا اچھی آواز نال اسی اونا دے جانشین ہاں جنہوں حیدر کرار تاجدار حضرت آکھیا جاندا ہے سانو کون ڈرائے گا موت تو مرو گے تسی
اسی مر گئے تے شہید ہوواں گے، جنت دیاں نعمتاں کھاواں گے۔ آئی سمجھ کے نہیں؟ اور او چوڑے، او غلیظ الفکر لوگ جڑے اس وقت جدوں پاکستان دے محافظ سرحداں تے اپنی جاناں دا نظرانہ پیش کر رہے ہیں، فیس بک تے کدی فوج دے خلاف، کدی مجاہدین اسلام دے خلاف پوسٹاں کر رہے ہیں، کوئی اپنے لیڈر دی محبت چے، کوئی دشمن دے ایجنڈے تے کم کر رہے آیا۔ حضرت صلاح الدین ایوبی فرمایا سی جدوں جہاد دے ٹائم تے، جنگ دے ٹائم تے کوئی بندہ اپنی فوج دی مخالفت کردہ نظر آئے، فرمایا سمجھ لو غدار ہے۔ کیا ہے؟ غدار ہے۔ الحمدللہ ساڈی فوج کل بھی جاگ رہی سی تے آج بھی، اور جنہ ملکاں چ فوج نہیں نا انہاں دے حال ویکھو جا کے، فلسطین چ ویکھو جا کے کی حال ہے۔ عراق تواڈے چ ہو سکدا کوئی بندہ گیا ہوئے، میں تے اپنی اکھی ویکھیا ہے، تقریباً 14 سال بعد یا غالباً 12 سال بعد میں عراق گیا تے اللہ دی قسم وہ تو بھی حال پیڑے ہی سن عراق دے۔ یمن ویکھو، شام ویکھو، روہنگیا ویکھو، کشمیر ویکھو، جتے فوجاں نہ ہون، اگر تسی رات نو اپنے گھر چ ستے ہو تو دا سبب صرف وہی ہے جڑے سرحد تے پہرا دے رہے ہیں۔ پرسوں رات 6 اور 7 دی رات تواڈے وچ کیڑا بندہ سی جن نے سنیا بھی انڈیا نے حملہ کر دیتا تے بندوق لے کے باہر نکل گیا ہوئے؟ کوئی بھی نہیں۔ کوئی اے سی والے کمرے چ ستا سی، کوئی پکھے تے تھلے لمے پیا سی، موبائل تے ویکھ رہا سی پاکستان چ کی ہو رہا، او جڑا اوتھے بارڈر تے کھلو کے لڑ رہا سی۔ لہذا گل ذہن چ رکھنا، او مینوں نا ہے تو بندہ نہیں ٹھیک کوئی نہیں ہو، کی نام ہے دا عطا اللہ کہہ رہے، کی نام ہے دا، او کی پتہ نہیں کی نام ہے دا، عطا تارڑ، وہ کہندا سی یہ سیاسی لڑائیاں 2 مہینے بعد لڑ لیں گے، تے پیڑی گل تے سیاںے نے دشمن بھی کرے تے لے لینی چاہیے، تے چنگی ہوے تے لے لینی چاہیے۔ یہ لڑائیاں بعد چوں بھی لڑیاں جا سکدیاں، پاکستان رہے گا تے حکومتاں رہن گیاں نا۔ لہذا میں مسجد نور چ بہ کے پورے گوجرے والوں اعلان کر رہا، پاک فوج، جواناں والی آواز آئے، پاک فوج، اسلام، پاکستان، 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 پاک فوج سے رشتہ کیا، لا الہ الا اللہ، مسلمانوں سے رشتہ کیا، لا الہ الا اللہ۔ اور ایک گل اور دین چ رکھنا، پاکستان چ کوئی سنی ہے، کوئی بھابی ہے، کوئی دیوبندی ہے، کوئی شیعہ ہے، کوئی سکھ ہے، کوئی عیسائی ہے، بطور پاکستانی حملہ کسی اہل حدیث کی مسجد سے ہوئے تو سمجھنا غزالی دے گھر تے ہویا، کسی دیوبندی کی مسجد سے ہوئے تو سمجھنا پاکستان تے ہویا ہے، کسی امام بارگاہ تے بمب بجے تے سمجھیا جے پاکستان تے بمب بجیا ہے۔ مسلک دیاں لڑائیاں اسی لڑتے رہاں گے، لیکن یاد رکھ لو جیڑا بندہ باہروں آ کے حملہ کرے وہ یہ نہیں ویکھدا بھی انہاں چ سنی کون ہے، بھابی کون ہے، دیوبندی کون ہے، وہ ویکھدا ہے مسلمان نے تے پاکستانی نے۔ تے میں پھر اعلان کرنا الحمدللہ کو بندہ کسی مسلک نہ ہوئے، اسی پاکستانی اعلان کر رہے ہیں، اسی کل بھی پاکستان دے نال، آج بھی پاکستان دے نال، اور نال پاکستان دے پاک فوج دے نال الحمدللہ۔ 2-3 گلاں ہور سنو، خدا نہ خواستہ جنگ لگ جائے، وہیں تو لگی ہے جڑی لگی ہوئی ہے، اساں تساں کی کرنا ہے؟ جڑے فوجی اپنا کام کر رہے ہو تے کر ہی رہے نا، اساں تساں کی کرنا ہے؟ جیویں ویکھو بھی پاک فوج دے دستے جا رہے ہیں،
गन्ना लैके टैंक लैके ते फोटो बना के फटाफट सोशल मीडिया ते पाउनी है या नहीं पाउनी? क्यों भाई? ना कदी भी दुश्मन नूं अपना भेत नहीं दईदा। वो एक हदीस पाक मैनूं याद आ गई, सरकार अलैहिस्सलाम ने एक सहाबी सन 8 सदी हिजरी च ईमान ले आए, गालबन हज़रत अमर इब्न आस ही सन। उन्होंने सरकार ने अमीर बना के घलिया ना, सैयदना अबू बकर पाक ते उमर पाक बतौर सिपाही गए। मैं अगे हदीस कई बार शायद बयान की है, उस खुलासा रखना। जदों उत्थे गए ना तो सर्दी बड़ी सी, जदों दुश्मन के इलाके च गए तो सर्दी बड़ी सी। सहाबा ने कहा भी इत्थे अग जला लीए। हज़रत अमर बिन आस ने आख्या भी नहीं, अग चलाउण दी इत्थे इजाजत नहीं है। उन्हें आख्या ठंड ना कुंगड़न डे आ ते अग चलाउण दी इजाजत दी जाए। फरमाया इजाजत नहीं है। सरकार नूं बाद च जदों शिकायत लाई ना सहाबा, इन्हां सानूं उत्थे अग नहीं चलाण दित्ती। उन्होंने उस वक्त फरमाया सी हजूर मैं दुश्मन नूं अपना भेत नहीं सा देना चाहता, अगर अग चला ली जाती तो पता लग जाना सी इस अग दे आले दुआले किन्ने क बैठे ने, उस अग दे आले दुआले किन्ने बैठे ने, दुश्मन नूं साडा पता लग जाना सी। पता लग्या जंगी हिकमत अमली की हुंदी है कि तुहाडा भेत दुश्मन तक ना जाए। नंबर 2, बेचैन भी नहीं होना, घबराना भी और घबराना भी नहीं। मैं किनियां हदीसां बयान कीतियां, मैं तकरीबन 21-22 लिख के ले आया सा, तो मेरा ख्याल 14 हदीसां अज मेरा ख्याल है अज जुम्मे च असीं सिर्फ हदीसां ही पढ़ियां कि शहीद मरदा भी नहीं तो डुबदा भी नहीं। तो परेशानी केड़ी गल दी है भाई? मौत तो एक दिन आनी आनी है, जब मुल्क वास्ते आ जाए तो होर लेना की जाए। लिहाजा बेचैनी का मुजाहरा करना नहीं। नंबर 3, अल्लाह की रहमत तो ना उम्मीद नहीं होना। 313 सहाबा दसिया सी असी अपने रब की रहमत तो ना उम्मीद नहीं होए तो अल्लाह सानू फतह अता फरमा दे। नंबर 4, अगर कोई इस तरह का मामला बन जाए, सरकार का फरमान है दुआ मोमन का हथियार है। नमाज पढ़ के अपने पाक फौज वास्ते, फिजाइया वास्ते, बर्री फौज वास्ते, बहरी फौज वास्ते, सारे वास्ते दुआ करना अल्लाह इस्लाम और पाकिस्तान को कामयाबी अता फरमा। ठीक हो गया जी। दुआ भी करदे रहनी है। और एक गल होर दिन च रवे, तुसी माशाल्लाह सारे बंदे समझदार हो, मुल्क सलामत है तो अपने मुल्क च सुकून न सुते हो। तुसी मुल्क है तो असी हैं, अगर मुल्क नहीं तो असी भी। ऐसे ऐसे जालम ने जड़े पाक फौज के खिलाफ पोस्टर ला रहे हैं इस टाइम। एक जालम दे बच्चे पता की लिखिया सी, कहना इंडिया और पाकिस्तान की जंग हो गई, पाकिस्तान जीत गया तो वहाँ पर मरूती जो है वो 5,40,000 में मिलेगी। अगर इंडिया जीत गया तो हमारा ज़्यादा से ज़्यादा क्या होगा, बड़ा गोश्त बंद हो जाएगा। यानी उस जालम नूं ये भी समझ नहीं आई कि जेड़ी शै साडे हाँ हलाल है, तवज्जो है ना तुहाडी, मुल्क हिंदुस्तान इंडिया च कोई बंदा गां ज़िबा कर सकता है? कतलो गारत हो जाती, शहर के शहर उजड़ जाते हैं। और वाह बाबा कायदे आजम तुहाडी अजमत नूं सलाम, जिन्हां ने पाकिस्तान बनन लगे आख्या सी ओ पाकिस्तान हिजरत कर जाओ, नहीं तो सुन लो हिंदुस्तान वालिओ सारी जिंदगी ये यकीन तो आंदियां लंघ जाएगी भी असी तुहाडे वफादार हाँ, असी तुहाडे वफादार हाँ, असी तुहाडे वफादार। उत्थे दे रहण वाले मुसलमानों नूं हर वेले यकीन दवाना पैंदा भी असी तुहाडे वफादार हाँ। साडे बाबियां सानू सही दसिया सी, अज मुल्क पाकिस्तान दियां पाक फिजावां च आज़ादी नाल सांस लै रहे हैं। ये सदका है उस
ساڈے بزرگاں دی اس سوچ دا کہ ان کی تہذیب اور ہے، ہماری تہذیب اور ہے، ان کا رہنا سہنا اور ہے اور ہمارا رہنا سہنا اور ہے۔ وہ پیشاب پینے والے، ہم زمزم پینے والے۔ آئیے سمجھ کے نہیں، وہ پیشاب پینے والے اور ہم زمزم پینے والے۔ اللہ پاکستان کی خیر فرمائے، پاکستان میں بسنے والوں کی خیر فرمائے۔ اللہ پاکستان کے جو غیور مسلمان ہیں اللہ ان سب کی خیر فرمائے، بلکہ پاکستان چ رہن والے ہر بندے دی خیر فرمائے۔ بطور پاکستانی اسی ہر بندے آستے دعا گواں کہ پاکستان چ رہن والا ہر بندہ عزت نال جیے، عزت نال مرے۔